حافظ روح صاحب نالے حافظ قرآن ہیں ساتھے بھائی ہیں کہ رتبہ قرآن دسیا ہے سونے دی آل دا رتبہ قرآن دسیا ہے سونے دی آل دا زمانے تے پر نہ میچے گزارا دلال رتبہ قرآن دسیا ہے سونے دی آل دا زمانے تے پر نہ میچے گزارا دلال دا اور شیر دیکھنا ہے کہ صدقے دی گل حلال نہیں پھر لائے جہان سارا اصغر دا سانی لایا اکبر دے نال اصغر دا سانی لایا اکبر دے نال دا بالے علی دے پتراں لہو دے نال دیوے بالے علی دے پتراں لہو دے نال دیوے ایویں نہ ہویا چانوں نے رکھ دے جمال دا صحابہ دا ویکھ رتبہ غلاماں دا اے مقام ہے جیڑا خدا بنایا ہے عورت بلال دا اور جنت دے سائیں انجم منافق دے نال نہیں جنت دے سائیں انجم منافق دے نال نہیں شیراں دے راہی ترلا ہے میرے خیال اور ایک اور حاجی رفیق صاحب ایک اسی حوالے نال بڑے عجیب جہا روپ دی ایک نظم ہے کہ لکھا محفل دے دستور ویکھن کئی مجنو کئی منصور ویکھن کئی بیلے مجھا چاہتے رہے کئی جان محبوب تو وارتے رہے کئی کنڈ تے ڈانڈا چاڑ بیٹھے کئی چولا یار دا پاڑ بیٹھے نت بند بروازے کوٹتے رہے کئی نہر پہاڑ چو چوٹتے رہے کوئی ہیر دے ویخ دوارے میں چھٹ گریا تخت ہزارے میں کئی لاش چنائیں تار دی رہی کئی سگرا حاکہ مار دی رہی کوئی غازی حد کٹوا بیٹھا کوئی اسکر ویر کوہا بیٹھا کر حد تو دیر وسا بیٹھی کئی کوئج ویر سٹا بیٹھی ہر گلے عشق نو جڑ دی ہے کئی زینب شام نو ٹر دی ہے لکھا انجم میں مخمور ویکھن پر شان حسین تو دور ویکھن وہ دا رتبہ یالی شان ہویا وہ دا چہرہ یعنی قرآن اپنے اللہ دیو دی رضا واسطے حافظ روح صاحب اپنے اللہ دیو دی رضا واسطے بوہ خیبر دا بھنن دی چس آ گئی دھرتی کربل دی ساری گواہ بن گئی نال دشمن دے کھنن دی چس آ گئی ایویں زندگی میں انجم منیندہ رہا در بگانے تے جھکن دی کی لوڑ ہے جڑا قاتل نو شربت پیویندا رہا ہے ایسے مولا منن دی چس آ گئی الف ابتدا میری بنا الزام لکھنی ہے اجا میں میم لکھنی ہے اجا میں لام لکھنی ہے میرا مقصد حیاتی دا اجے پورا کدوں ہویا ہے اجا کوفے دا پد لکھنا ہے اجا ایک شام کربلا دی عظیم طرح جاگیر میرا سلام ہوگی امیر مسلم امیر دنیا امیر میرا سلام ہوگی یہ تیرا کام ہے جو اپنے اتھی معصوم اصغر دا صدقہ دے کے میں تا نہیں یہ خدا بھی آدھے شبیر میرا سلام ہوگی کربو بلا بھی کردہ ہے منت حسین دی پوری یہ کون کرسی سنت حسین دی غم دے جے بگدے ہومن دو نیر ترکا سائن اتنی ہے سستی لوگو جنت حسین دی